وأصحابك عليك يا سيدي وصحابك يا يا غني رحمة يا رحمة العالمين. نبی اکرم صلی اللہ علیہ وآلہ وسلم نے غلام حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالی عنہ آپ فرمانے ہیں قال رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم من اصبح مطیعا للہ فی والدیہ اصبح له بابان مفتوحان من الجنہ۔ حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالیٰ عنہ فرماتے ہیں کہ آقا علیہ الصلوۃ والسلام نے ارشاد فرمایا کہ جڑا بندہ اللہ واسطے یعنی اللہ تعالی دی رضا واسطے اللہ دے قرآن دے اندر جو حکم آیا ہے اس دے اتے عمل کردیاں ہویاں اپنے ماں باپ دے بارے متی ہوئے یعنی فرما بردار ہوئے انہاں دی خدمت کرن والا ہوئے تے اس واسطے جنت دے دو دروازے کھل جاتے ہیں۔ جڑا شخص ماں تے باپ دوواں دی دنیا دے اندر خدمت کرے گا اللہ تبارک و تعالی اس واسطے جنت دے اندر دو دروازے کھول دے گا وَإِن كَانَ وَاحِدًا فَوَاحِدًا۔ فرمایا اگر انہوں وچوں ایک موجود ہوئے یعنی ایک انتقال کر گیا تو ایک دی خدمت کیتی ہے فرمایا اس واسطے جنت دا ایک دروازہ کھولیا جائے گا۔ ومن اصبح عاصیا للہ فی والدیہ اصبح له بابان مفتوحان من النار۔ نبی اکرم تاجدار انبیاء صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا اور جڑا اپنے والدین دے متعلق اللہ دا نافرمان ہوئے اس واسطے اگ تے دو دروازے کھل جان گے۔ ایسا بندہ جڑا دنیا دے اندر اپنے والدین دا نافرمان ہوئے گا اس دے واسطے اگ دے دو دروازے یعنی جہنم دے دو دروازے کھول دیتے جان گے۔ فرمایا ان کانا واحدن فواحدہ، فرمایا انہاں وچ ایک دا نافرمان ہوئے گا تے پھر ایک دروازہ کھولیا جائے گا۔ قال رجل وان ظلماه، ایک شخص اٹھیا عرض کی یا رسول اللہ اگرچہ والدین ماں باپ ظلمی کریں، اگرچہ ماں باپ ساڈے اوتے ظلمی کریں تے پھر بھی ساڈے واسطے یہی حکم ہے۔ قال فرمایا وَإِن ظَلَمَاهُ وَإِن ظَلَمَاهُ وَإِن ظَلَمَاهُ، حضور نے 3 مرتبہ دہرایا ہاں اگرچہ تواڈے اوتے ظلم کرن تانوں کرو کٹ دین تواڈے نال صحیح نہ کرن لیکن پھر بھی تسی اپنے ماں باپ نو اف تک نہیں آکھ سکتے۔ پہلے دوستو نبی اکرم تاجدار انبیاء صلی اللہ علیہ وآلہ وسلم دے غلام اج دی حدیث مبارکہ دا خلاصہ یہ ہویا اس کو دو مسئلے سمجھ آئے، ایک یہ کہ ماں باپ دی اطاعت رزق دے اندر برکت بھی ہوندی ہے، جنت دے اندر جان دا سبب بھی ہے تے جہنم تو بچن دا بھی سبب ہے۔ جنت دے اندر جان دا بھی سبب ہے اور جہنم تو بچن دا بھی سبب ہے۔ اور دوسری چیز کہ اگر ماں باپ راضی تے پھر اللہ راضی، اللہ دا رسول راضی، اگر ماں باپ ناراض تے پھر اللہ بھی ناراض، اللہ دا رسول ناراض۔ پیارے دوستو نبی اکرم تاجدار انبیاء صلی اللہ علیہ وآلہ وسلم نے غلامو یاد رکھو ایک اور حدیث مبارکہ دے اندر آندے ایک صحابی نے عرض کی تھی یا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم اے ماں باپ دے بارے کو ارشاد فرما دیو، فرمایا اللہ جنتک و نارک، اے دونوں تیرے واسطے جنت بھی ہیں گے تے تیرے واسطے جہنم بھی ہے۔ اور اس حدیث مبارکہ دے اندر حضور نے ارشاد فرمایا کہ اگر دوویں نو پایا دوواں دی خدمت کیتی تے تیرے واسطے جنت دے دو دروازے کھل جان گے۔ داخل ایک وچ ہوے گا، دو دروازے تو مراد یہی ہے کہ دو دروازے تو تینوں بلان والے بلان گے، ایک آگے کا ادھر نو آ جا، ایک آگے کا ادھر نو آ جا۔ جس طرح ایک بندہ کسی پنڈ جاوے نا کوئی اودے جان پہچان والے زیادہ ہوے نا اودے یار تو ساڈے گھر آ جا، تو ساڈے گھر آ جا، تو ساڈے گھر آ جا، یہ بڑی بنا نہ ہوے تے سیدھی گلی لے کے نکل جا، تینوں اسی جاندے بھی کون نہیں۔ تے جنہیں ماں باپ دی خدمت کیتی ہوے گی انہوں اللہ دے فرشتے جنت دے دروازے کو بلان گے کہ آ جا اس جنت دے دروازے دے اندر داخل ہو جا، اس جنت دے اندر داخل ہو جا۔ اور میں ایک دی خدمت کیتی ہوے گی تے پھر ایک دروازے جو آجا آن گیا، آواز آن گیا، اگر دو دی خدمت کیتی ہوے گی تے دوویں دروازے تو آن گے۔ حضور دے غلاموں میں پہلے بھی عرض کیتا ہے
کہ اے فضیلت واسطے ہے کہ اے انسان تو اپنے ماں باپ کی خدمت کیتی ہے، فلیازا تین دو دروازے تو بلایا جاتا ہے۔ جناب حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ صداقت تاجدار حضور فرماتے ہیں آپ جو جنت کے اندر جان گے، جنت کے ہر دروازے تو آواز ماری جائے گی کہ اے ابو بکر ادھر نو داخل ہو جاؤ، اے ابو بکر ادھر نو داخل ہو جاؤ، اے ابو بکر ادھر نو داخل ہو جاؤ۔ یعنی اے فضائل نے جڑے نبی اکرم تاجدار انبیاء صلی اللہ علیہ وآلہ وسلم نے دسے نے کہ اگر ماں باپ دی خدمت کرو گے تو پھر تانوں ماں والی خدمت دا الگ صلہ ملے گا اور باپ والی خدمت دا الگ صلہ ملے گا۔ آقا علیہ الصلوۃ والسلام نے غلامو یاد رکھو جنت گھر دے اندر موجود ہے، اج جنت کا دروازہ بھی گھر دے اندر موجود ہے، فلیازا دروازے کو لنگ کے جنت دے اندر داخل ہو جائے۔ جب دروازے نو توڑ کے جنت دے اندر نہیں بلکہ دروازے کو لنگ کے جنت دے اندر داخل ہو جاؤ۔ حضور دے غلاموں اجے سا چل رہی ہے، زندگی باقی ہے، موت کا پتہ نہیں ہے، اپنی زندگی دے اندر خدمت کر دو۔ آقا علیہ الصلوۃ والسلام دا غلام اگر خدمت کریں گے اپنی آخرت سنور جائے گی، اگر نہیں کریں گے ستاواں گے، تنگ کریں گے، ذلیل کریں گے تو یقیناً اسی اپنی آخرت برباد کریں گے۔ دعائے خالق کی کائنات مالک السماوات تانوں مینوں اسی ساری دنیا دے اندر رہندے ہوئے فکر آخرت رکھن دی توفیق عطا فرمائے۔ وما علینا الا البلاغ۔